بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأكبره تكبيرا، وأشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله على سيدنا محمد الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا، وعلى آلہ وصحبہ وسلم تسلیما کثیرا کثیرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم، آواز تھوڑی کھولو، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أرسله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله،
وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون آمنت بالله صدق الله العظيم کالیاں زلفاں والیا کیا شاناں اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا فلکاں تے جاون والیا فلکاں تے جاون والیا کیا شاناں اچیاں پائیاں نی رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا جبرائیل دربان بنایا جبرائیل دربان بنایا نبیاں دا امام بنایا فلکاں تو آون والیا فلکاں تو آون والیا کیا شاناں اچیاں پائیاں نی ہاں کالیاں زلفاں والیا کیا شاناں اچیاں پائیاں نی دشمن نے گھیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے دشمن نے گھیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے مٹی دا بوکی اٹھایا ہے مٹی دا بوکی اٹھایا ہے دشمن دے سر وچ پایا ہے یاسین تلاوت والیا یاسین تلاوت والیا کیا شاناں اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شاناں اچیاں پائیاں نی صفتاں پہ کردہ آپ خدا چہرہ وجہی کا فی السما صفتاں پہ کردہ آپ خدا چہرہ وجہی کا فی السما سینہ بولے علم نشرہ سینہ بولے علم نشرہ ہتھانو آنکھیں مارما ماں زاغ دنینا والیا ماں زاغ دنینا والیا کیا شاناں اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شاناں اچیاں پائیاں نی خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے جابر نے کھانا پکایا ہے جابر نے کھانا پکایا ہے سونے نے لعاب پایا ہے صحابہ نو رجاون والیا صحابہ نو رجاون والیا کیا شاناں اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شاناں اچیاں پائیاں نی ابو بکر عمر نے یار سونے عثمان و علی غم خار سونے ابو بکر عمر نے یار سونے عثمان و علی غم خار سونے حسن و حسین نے لال سونے حسن و حسین نے لال سونے سونے نال کھیڈن بال سونے کندیاں تے اٹھاون والیا کندیاں تے اٹھاون والیا کیا شاناں اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شاناں اچیاں پائیاں نی ہاں کالیاں زلفاں والیا کیا شاناں اچیاں پائیاں نی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی
اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الہدا امام کائنات امام اعظم رہبر اعظم آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوڑ میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ رب العالمین ساڑھے روزے رکھنا، نمازاں پڑھنا، کلام الہی دی تلاوت کرنا، قیام کرنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جس طرح روزے دا حق ہے ادا نہیں ہو سکتا، قرآن مجید دی تلاوت دا حق ہے ادا نہیں ہو سکتا، نماز دا حق ہے ادا نہیں ہو سکتا، بڑیاں کمیاں کوتاہیاں رہ جاندیاں نے مالکہ ساڑیاں ٹوٹیاں پھٹیاں عبادات اپنی بارگاہ اندر قبول فرما، یا اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا۔ قرآن پاک اللہ دا مقدس کلام ہے اور آج دا عنوان بھی انشاءاللہ کہ قرآن پاک دے مسلمانہ تے 5 حق او کیڑے نے۔ سب تو پہلی بات قرآن مجید فرقان حمید، اس تو قبل بھی اللہ تعالی نے پہلے پیغمبراں تے کتاباں دا نزول فرمایا اور پہلے نبیاں تے بعض پیغمبراں تے صحیفیاں دا نزول فرمایا۔ جس طرح یکم رمضان نو حضرت ابراہیم علیہ السلام دے صحیفے دا نزول ہویا، پھر اسی طرح 6 رمضان مبارک نو تورات دا نزول ہویا، پھر 13 رمضان مبارک نو انجیل دا نزول ہویا، اور پھر 18 رمضان مبارک نو زبور دا نزول ہویا، پھر 24 رمضان مبارک یا اس دے بعد اللہ دے کلام یعنی آخری عشرے دے اندر قرآن مجید دا نزول ہویا۔ دنیا دیاں ساریاں کتاباں ایک پاسے تے اللہ دا کلام قرآن مجید ایک پاسے۔ یاد رکھو جس طرح میرے محبوب پیغمبر تمام کائنات دے وچوں اللہ نے ایویں میرے پیغمبر تے نازل ہون والا قرآن تمام کتاباں وچوں اعلیٰ ہے، جس طرح میرے پیغمبر سارے نبیاں تو آخر تے آئے، ایویں قرآن مجید آسمانی صحیفے اور کتاباں دے بعد سب تو آخر تے آیا۔ جس طرح میرے پیغمبر دے بعد حضرت جبرائیل نہیں آئے، اس طرح قرآن مجید دی تکمیل دے بعد حضرت جبرائیل نہیں آئے۔ جس طرح میرے پیغمبر دے بعد آسمان تو وحی دا نزول نہیں ہویا، اسی طرح قرآن مجید دے بعد آسمان تو وحی دا نزول نہیں ہویا۔ جویں میرے پیغمبر تمام کائنات وچوں شان والے، ایویں قرآن تمام کتاباں وچوں شان والا۔ جویں میرے پیغمبر تمام کائنات وچوں عزت والے، ایویں قرآن مجید تمام کتاباں وچوں عزت والا۔ جویں میرے پیغمبر دی ذات وچ شک کوئی نہیں، ایویں قرآن مجید اللہ دے کلام اندر شک کوئی نہیں۔ جویں پیغمبر دی بات سچی ہے، ایویں رب دا کلام سچا ہے۔ جویں پیغمبر دی ذات سچی ہے، ایویں اللہ دا قرآن سچا ہے۔ یاد رکھو قرآن مجید آسمان تو ادا نزول ہویا ہے، قرآن مجید نازل کرنے والا اللہ ہے، اور جس شہر اندر نازل ہویا بیت اللہ ہے، جس ہستی تے نازل ہویا رسول اللہ ہے۔ جویں پوری کائنات اندر میرے مصطفیٰ لا ریب نے، ایویں تمام آسمانی اور زمین دیاں کتاباں وچوں قرآن لا ریب ہے۔ جویں قبر اندر مصطفیٰ دا ذکر ہوئے گا، ایویں قبر اندر
قرآن دا ذکر ہوئے گا جویں میدان معاشر اندر نبی پاک سفارش فرمان گے ایویں میدان معاشر اندر قرآن سفارش کرے گا جویں قیامت والے دن پیغمبر دی سفارش نو ضائع نہیں کیتا جائے گا ایویں قرآن دی سفارش نو ضائع نہیں کیتا جائے گا جویں قیامت والے دن مصطفیٰ اپنے منن والیاں نو جنت لے کے جان گے ایویں قرآن اپنے پڑھن والیاں نو جنت لے کے جائے گا جویں جنت دے اندر تذکرہ مصطفیٰ ہوئے گا ایویں جنت اندر تذکرہ قرآن ہوئے گا قرآن مجید میرے مصطفیٰ تے نازل ہون والا کلام جویں محبوب لا ریب نے ایویں قرآن بھی لا ریب ہے کوئی کتاب لکھے اپنی کتاب لکھ دے پھر وہ لکھ دے جناب ایدے کوئی کمی ہوئے کوئی کتائی ہوئے کوئی ایدے تسی کمی کتائی ویکھی ہوئے سانو آگاہ کرے آجے دوبارہ جدو سی چھاپاں گے نا کتاب تے اے غلطیاں درست کران گے اے خامیاں دور کر کے تے دوبارہ ایڈیشن چھاپاں گے لیکن قرآن مجید ہے اللہ نے فرمایا پڑھن دے بعد نہیں کہ پڑھ لیا تے سوچنا ہے کہ کس طرح دا کلام ہے کس طرح دی کتاب ہے کس طرح دا ذکر ہے اے دے پڑھن تو پہلا تہاڈا ایمان عقیدہ ہونا چاہیے کہ قرآن مجید الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ پڑھن تو پہلے ہی تہاڈا ایمان مضبوط ہوئے کہ اس قرآن اندر کسی قسم دا شک ہے نہیں آسمان والے نے کلام الہی آسمان دنیا تے لیلۃ القدر دی رات پہنچایا پھر بھی شک نہیں لیلۃ القدر دی رات تو بعد آسمان دنیا تو حضرت جبرائیل محبوب تے لے کے آئے جبرائیل دا لے آنا پھر بھی کلام اندر شک نہیں محبوب دے سینے پاک تے نازل ہویا پیغمبر دے سینے تے نازل ہوئے پھر بھی شک نہیں پیغمبر دے سینے تو پیغمبر دی زبان تے جاری ہوئے پھر بھی اللہ دے کلام اندر شک نہیں پیغمبر دی زبان تو صدیق و فاروق دے کنہ اندر داخل ہوئے پھر بھی اللہ دے کلام تے شک نہیں حضرت صدیق قرآن مجید دے صحیفیاں نو جمع کرمان پھر بھی شک نہیں حضرت عثمان دے دور اندر مکمل کتاب دی شکل دیتی جائے پھر بھی شک نہیں یاد رکھو قیامت تک ہر گل اندر دنیا دیاں کتاب اندر شک ہو سکتا ہے دنیا دیاں کتاب اندر اور خیال پیدا ہو سکتا ہے لیکن رب دا کلام ایسا کلام ہے اول تو لے کے آخر تک آخر تو لے کے رب دی جنت تک قرآن دے بارے اندر شک ہو سکتا نہیں اللہ قرآن نال محبت کرنے والا بڑھائے پہلا حق قرآن دا توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اللہ تعالیٰ نے قرآن مجید اندر اس باب دا ذکر فرمایا مالک کائنات فرماتے ہیں لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمان گے امام کائنات تے درود پڑھے گا اللہ تعالیٰ تیریاں پریشانیاں دور کر دیں گے اگر چاہنا میں کار اندر برکت ہوئے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے رزق اندر برکت ہوئے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے پریشانیاں دور ہوئے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے دنیا تو رخصت ہوا زبان تے کلمہ شہادت جاری ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قبر اندر جاواں قبر میرے واسطے روشن ہو جاوے قبر میرے واسطے وسیع ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والے دن اٹھایا جاواں اللہ دے عرش دا
سایہ نصیب ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والے دن جدو کتے بھی پانی نہیں ہونا اللہ جامع کوثر نصیب کر دے وے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والے دن جتھے تیاں پترانے کم نہیں آنا مصطفیٰ میری سفارش کر دے میں سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والے دن اللہ دی جنت دا داخلہ مل جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر رمضان مبارک دا مقدس مہینے کثرت دینا درود پڑھیا کر اللہ قیامت والے دل جنت بھی عطا کرے گا جنت کے اندر مصطفیٰ دا گوانڈ بھی عطا فرمائے گا مالکے کے نات فرماتے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما نبی پاک تے درود پڑھو گے اللہ جنت بھی عطا کرے گا تے سونے مصطفیٰ دا گوانڈ بھی عطا فرمائے گا رب دا قرآن گئے اشارے کر دا رب بھی حضور تے درود پڑھ دا رب دا قرآن گئے اشارے کر دا رب بھی حضور تے درود پڑھ دا آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے رب دس درجے بلند کر دا رب بھی حضور تے درود پڑھ دا رب دا قرآن کا اشارے کر دا رب بھی حضور تے درود پڑھ دا روضہ گوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود روضہ گوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی اگ وچ روے سڑدا رب دا قرآن کا اشارے کر دا رب بھی حضور تے درود پڑھ دا رب دا قرآن کا اشارے کر دا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے بھی رواں میں درود پڑھ دا اوتھے بھی رواں میں درود پڑھ دا رب دا قرآن کے اشارے کر دا رب بھی حضور تے درود پڑھ دا رب دا قرآن کے اشارے کر دا دعا کرو اللہ سب نو درود پڑھنے والا بنائے کیونکہ درود دے بغیر مومن دا گزارا نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا قرآن مجید دا پہلا حق وے اللہ دے کلام تے ایمان لے آندا جائے ایمان رکھنا چاہیے اللہ دے کلام تے کس باب دا ایمان اس باب دا ایمان ہوئے قرآن مجید اللہ تعالیٰ دا کلام ہے اللہ دی طرف دا نزول ہویا وے اللہ تعالیٰ نے انہوں نازل فرمایا ہے قرآن مجید پڑھن دے نال کامیابیاں تے کامرانیاں ملن گیاں اس باب دا ایمان ہوئے قرآن جو بھی آخد ہے سچ آخد ہے قرآن جو بھی آخد ہے حق آخد ہے قرآن جو بھی آخد ہے ٹھیک آخد ہے ایدی اندر ذرہ برابر بھی شک نہیں ہونا چاہیے مالک کائنات فرما دینے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک اللہ تعالیٰ فرما دینے او لوگ جڑے ایمان رکھ دینے اے جڑا اللہ دا کلام ہے نا اے بر حق ہے ایدی اندر کسی قسم دا شک نہیں
نہیں ہے بما انزل الیک وما انزل من قبلک، اور اس تو پہلا جو نازل ہویا انہیں تورات بھی اللہ دا کلام ہے، انجیل بھی اللہ دا کلام ہے، زبور بھی اللہ دا کلام ہے، صحیفے بھی اللہ دا کلام نے۔ اس بات تے ایمان رکھنا ہر بندے واسطے لازم ہے۔ قرآن مجید اللہ دا کلام ہے، جویں میرے مصطفیٰ اللہ تعالیٰ دے آخری پیغمبر نے، ایویں قرآن بھی اللہ تعالیٰ دا آخری کلام جدا نزول ہویا ہے، آخری کلام الہی ہے۔ جویں میرے مصطفیٰ ساری کائنات و شان والے نے، ایویں قرآن مجید بھی ساری کائنات و شان والا وے۔ جویں میرے پیغمبر دی ذات لا رہے وے، ایویں قرآن مجید بھی لا رہے بے نا۔ قرآن مجید تے ایمان رکھنا جویں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے ایمان رکھیا، جویں قرآن سنیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر بیت اللہ دے اندر رات نو اللہ دا کلام پہ پڑھتے نے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے میں بھی کسی کام تو فارغ ہو کے واپس آیا ہاں، چلدے ہاں جدو بیت اللہ دے کولو گزر ہویا نا، اندر نبی پاک اللہ دا کلام پہ پڑھتے نے، میرا دل چاہیا عمر چھپ کے سنتے صحیح نا محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم کی کہہ رہے نے، اجے جناب عمر ایمان نہیں لے آئے۔ حضرت عمر فرما دینے میں چھپ کے سن لگ گیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم پڑھی جا رہے نے فلا اقسم بما تبصرون، میرے محبوب پیغمبر علیہ السلام قرآن مجید دی تلاوت پہ کر دینے، تلاوت کر دیا میں سندا رہا تے مصطفیٰ پڑھ دے رہے، میں سنتے ہیں سوچیا ہو سکتا ہے کسی شاعر دا کلام ہوئے، ہو سکتا ہے کسی جادوگر دا کلام ہوئے، ہو سکتا ہے کسی کاہن دا کلام ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تلاوت کر رہے نے وما ہوا بقول شاعر قلیلا ما تؤمنون، کسی شاعر دا کلام نہیں ہے، ولا بقول کاہن قلیلا ما تذکرون، کسی کاہن دا کلام نہیں ہے۔ میں آکھیا جادوگر دا کلام بھی نہیں ہے، کاہن دا کلام بھی نہیں ہے، شاعر دا کلام بھی نہیں ہے، پھر آخر کلام پہنچان والا کون ہے؟ نبی پاک نے اگلی آیت دی تلاوت فرمائی تنزیل من رب العالمین۔ حضرت عمر نے قرآن سنیا تے فرماتے نے اسی دن ہی میں قرآن تے ایمان لے، میرے دل وچ قرآن کر گیا۔ جس طرح دوسرا واقعہ بھی ہے کہ آپ نے اپنی بہن دے نال مل کے محبوب کھول آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بہن نے سورہ طٰہٰ دیاں آیات پڑھیاں تے حضرت عمر فرماندے نے جڑا کلام ایڈا سونا ہے جدے تے نازل ہویا ہے کڈا سونا ہوئے گا، مینوں لے کے چل میں انہاں دا مرید بننا چاہنا وا۔ قرآن سنیا تے دے تے ایمان لے آندا، قرآن سنیا تے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، اشیمی اللہ تعالیٰ دا کلام سننے اشیمی قرآن مجید پڑھنے مگر کدے دے تے یقین نہیں رکھے، اگر یقین رکھ دے ہوں دے تے بے نماز کدے نہ ہوں دے، اگر قرآن مجید تے پختہ یقین رکھ دے ماں باپ نو نہ ستان دے، اگر قرآن مجید تے پختہ ایمان لے آن دے قرآن مجید تے کدے بھی یتیمہ دا مال نہ کھان دے، اگر قرآن مجید تے ایمان لے آندے کدے بھی ظلم و ستم نہ کر دے، اگر قرآن مجید تے پختہ ایمان لے آندے کدے بھی بد اخلاق بد کردار نہ بن دے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جویں اللہ دا کلام سن دے سن، سب تو پہلا صحابہ کرام ایمان لے آئے نے تے صحابہ کرام تے صحابہ رہ گئے جڑے میرے مصطفیٰ دے دیوانے سن، میرے مصطفیٰ دے پروانے سن۔ اوے نوجوانوں قرآن دے جنات بھی سن، جنات بھی قرآن تے ایمان لے آنے والے نے۔ توجہ کرنا غار کرنا، جدو میرے مصطفیٰ آئے نا اللہ تعالیٰ دے کلام دا نزول ہونا شروع ہوئے، اللہ تعالیٰ نے آسمان تے پیرے لگا دیتے نے، جنات آسمان تے جا کے اللہ دا پیغام سن لیا کر دے سن، آکے جادوگرانوں پیغام دینا اللہ تعالیٰ نے پیرے لگا دیتے نے۔ اور پہلے آسمان تے کوئی جن نہیں آ سکتا، پہلے آسمان تے کوئی جنات نہیں آ سکتے، جدو جنات نے ویکھیا آسمان دے قریب جاندے نے اگ دے شولے پہ
کہندے نے ستارے ٹوٹ ٹوٹ کے اے واپس آ گئے ابلیس نو آکھیا ہن آسمان تے جانا بند ہو گیا وے انہیں آکھیا اللہ دی زمین تے پھر جاؤ پتہ تے کرو نا آخر کس وجہ تو آسمان دے داخلے بند ہو گئے نے آخر کس وجہ تو اتنیاں پابندیاں لگ گئیاں نے کسی چیز نے اتنا محفوظ رکھیا جا رہا وے تے ہن جنات نکل پے بعض گروہ مشرق دی طرف بعض گروہ مغرب دی طرف بعض گروہ شمال و جنوب دی طرف نے تلاش پہ کر دینے گل کیے وجہ کیے جس وجہ تو آسمانہ تے پیرے لگ گئے نے تے ایک گروہ چل دیاں جدو بیت اللہ دی طرف آیا وے میں صدقے قربان جاواں میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات اللہ دے قرآن دی تلاوت پہ کر دینے میرے پیغمبر کلام پڑھی جا رہے نے جنات جدو قریب آئے آتے نے چپ ہو جاؤ چپ ہو جاؤ خاموش ہو جاؤ خاموش ہو جاؤ اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلام سنونا جدو سارے جنات کلام سنن لگے جدو کلام سن لگے نے تے پھر ایک دوجے ول تکیا اللہ نے قرآن بنا دیتا وے مال کے کائنات فرماتے نے قل اوحی الیک انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا بھی جنات نے قرآن سنیا آتے نے اے ہوئی تھی اللہ دا کلام اے ہوئی تے رب دا پیغام جس وجہ تو آسمانہ تے پیرے لگ گئے نے تے فوراً ہی آکھ دینی اسی ایمان لے آئے اسی مصطفیٰ تے بھی ایمان لے آئے آپ تے نازل ہون والے قرآن تے بھی ایمان لے آئے اللہ فرماتے نے اے قرآن تو دور ہون والے اللہ دیاں آیات تو دور ہون والے قرآن مجید دیاں صورتاں تو دور ہون والے تو سمجھے قرآن نو عام کتاب سمجھے ایف اے نو بڑا اہم سمجھے بی اے نو بڑا اہم سمجھے بی ایڈ نو بڑا اہم سمجھے دنیا دیاں ڈگریاں بڑیاں اہم سمجھیاں دنیا دیاں کتاباں بڑیاں اہم سمجھیاں اگر عام سمجھے تے رب دے کلام نو عام سمجھے اگر عام نہ سمجھ دا پھر روزانہ قرآن دی تلاوت کر دا اگر عام نہ سمجھ دا پھر اللہ دا قرآن پڑھ کے غور و فکر کر دا مالکے کائنات فرما دینے ہوئے ابن آدم میرا کلام تے اتنی طاقت والا میرا کلام تے اتنی قوت والا وے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ اگر میں قرآن مجید پہاڑاں تے نازل کر دینا پہاڑاں تے قرآن نو نازل کر دیتا جانا اوے قرآن تو دور ہونے والے اگر میرا کلام پہاڑاں تے نازل ہو جانا اے پہاڑ بھی اللہ دے ڈر دی وجہ تو ریزہ ہو جاندے اللہ دے خوف دی وجہ تو ریزہ ہو جاندے اے ذرہ ہو کے ہوا دے اندر اے جڑنا شروع ہو جاندے جی میں روئی دے گالے اڑیا کر دینے اللہ دے خوف دی وجہ تو اللہ دے ڈر دی وجہ تو مگر تو قرآن پڑھدا بھی ہے کدے تیرا دل نہیں ڈریا قرآن سننا بھی ہے کدے تیری آنکھیں جان سو نہیں آئے قرآن پڑھدا بھی ہے کدے رب دے سامنے سجدے نہیں پیا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون اللہ فرماندے نے میں مثال اس وجہ تو بیان کر رہے ہیں تاکہ تسی دے تے غور و فکر کرنا شروع کرتے ہو تو اڈا ایمان اور مضبوط ہو جائے ویکھو نا قرآن مجید دا پہلا حق کے دیتے ایمان لے آنا عمر نے سنیا تے ایمان لے آئے جنات نے سنیا تے ایمان لے آئے اصحاب نے سنیا تے ایمان انہیں یہ نہیں آکھیا نہیں سوچاں گے ویکھاں گے جی ساڑھے مطلب دے مطابق آئے تو ہوئی تے ٹھیک ہے عمل کر لاں گے تو جو مطلب دے مطابق نہ ہوئی طبیعت دے مخالف ہوئی تے پھر سوچاں گے نہیں صحابہ نے جویں قرآن سنیا فوراً ایمان لے آئے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا
قرآن مجید دا دوسرا حق ہے وے قرآن مجید نو پڑھیا جائے اللہ دے کلام دیاں تلاوتاں کیتیاں جان پہلا حق ہے وے اللہ دے قرآن تے ایمان لے آنا دوسرا حق ہے وے رب دے کلام دیاں تلاوتاں کرنیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے مصطفیٰ قرآن مجید دی تلاوت کریا کر دے سن جویں صحیح بخاری دی اندر روایت موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر رمضان حضرت جبرائیل دا نزول ہویا کردا رمضان دے علاوہ کوئی ایسا مہینہ نہیں ہے جس مہینے مسلسل روزانہ جبرائیل آیا کر دے سن سوائے رمضان دے رمضان اندر حضرت جبرائیل دا روزانہ نزول ہوندا روزانہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال قرآن مجید دا دور کریا کر دے سن حضرت جبرائیل نے میرے مصطفیٰ نو قرآن سنانا پھر امام کائنات نے حضرت جبرائیل نو قرآن سنانا ہر رمضان حضرت جبرائیل ایک مرتبہ دور کریا کر دے سن جدو پیغمبر دی زندگی دا آخری سال آئے مصطفیٰ دی زندگی دا آخری رمضان آیا وے حضرت جبرائیل آئے نبی پاک دنال 2 مرتبہ قرآن مجید نو دہرایا میرے مصطفیٰ سمجھ گئے اے رمضان میری زندگی دا آخری رمضان ہے اے رمضان میری زندگی دا آخری رمضان ہے نبی پاک قرآن پڑھیا بھی کر دے سن میرے مصطفیٰ قرآن سنیا بھی کر دے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے بلایا امام کائنات فرما دینے اے میرے پیارے عبداللہ جی یا رسول اللہ کی آڈر عبداللہ منو قرآن سنانا محبوبہ میں قرآن سناوا حالانکہ قرآن تو آڈے تے نازل ہویا وے آقا فرما دینے عبداللہ میرا دل کردہ وے آج میں قرآن سنا تو قرآن پڑھے حضرت عبداللہ بن مسعود قرآن پڑھنے لگ گئے پڑھ دیاں جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے جدو میں اس مقام تے پہنچیا فَكَيْفَ إِذَا جِئِنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئِنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا تے نبی پاک نے فرمایا عبداللہ بس کر دے عبداللہ ٹھہر جاؤ حضرت عبداللہ فرما دینے میں نبی پاک وال تکیا مصطفیٰ دیا اکھاں میں جوان سو جاری نے نبی پاک جاروں کے تار ہوئی جا رہے نے ایتھے امت دا ذکر جو آ گیا اے سونے ساریاں امتاں تے ایک ایک گواہ پیش کیتا جائے گا پھر سارے نبیاں تے تو انو گواہ پیش کیتا جائے گا ساریاں امتاں تے تو انو گواہ پیش کیتا جائے گا اے جو میرے مصطفیٰ نے سنیا امام کائنات سجدی اندر پہ گئے میرے پیغمبر سجدی اندر پہ گئے نبی پاک نالے روئی جا رہے نے نالے آقا فرمائی جا رہے نے اللہم امتی اوے میرے مصطفیٰ دیو امتیو کدے تو آڑیاں کھچاں سو نہیں آئے بانے بنا کے روزے چھڑن والے ہو بانے بنا کے جمعے چھڑن والے ہو بانے بنا کے نمازاں چھڑن والے ہو بانے بنا کے قرآن چھڑن والے ہو میرے مصطفیٰ نے سنیا امام کائنات نالے روئی جا رہے نے نالے فرمائی جا رہے نے اللہم امتی اللہم امتی وبکا اے اللہ میری امت دا کی بنے گا اے اللہ میری گنہگار امت دا کی بنے گا اے اللہ میری سیاکار امت دا کی بنے گا اے اللہ میری خطا کار امت دا کی بنے گا آسمان تو آواز جبرائیل جلدی جا میرے مصطفیٰ رو رہے نے سونے پیغمبر نو حوصلہ دے کے سونے قیامت والا دن ہوئے گا جدو تسی اپنی امت لے کے پیش ہو گے والا سوف یعطی کا رب کا فترضا سونے بس کرو نہ رو میں رب قیامت والدن تواڈی امت دے حق وچ توانو راضی کر دیاں گا تواڈی امت دے حق وچ توانو اسی اجے پیدا نہیں سا ہوئے کائنات وچ نہیں سا آئے کتنے 100 سال پہلے ساڈے مصطفیٰ نو ساڈی فکر ہے تھی اسی مسلمانہ دے کرام وچ پیدا ہوئے ہیں قرآن پڑھنا آسان ہے نماز پڑھنا آسان ہے تلاوت کرنا آسان ہے پھر بھی نہیں کرتے پوچھو نہ دے کولو جنہاں نو بیت المقدس اندر بھی نماز نہیں پڑھن دیتی جا رہی پوچھو نہ دے کولو جنہاں نے چھپا کے رب دے قرآن نو رکھیا ہویا ہے کسی نو پتہ نہ چل جائے کس گھر وچ قرآن ہے
جو رات نو اٹھ اٹھ کے قرآن دی تلاوت کر دینے. پوچھو کشمیر تے فلسطین دے مسلمانہ کولو جنہاں دا دل کردہ نماز پڑھن نو مگر یہود و نصارہ پڑھن نہیں دین دے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ. امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ. دیوانے پروانے توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن پڑھیا بھی کر دے سن, میرے مصطفیٰ قرآن سنیا بھی کر دے سن. اس لئی تے نبی پاک نو اپنی امت دی فکر لگ گئی. آسمان تو آواز آئی سونے آؤ ایک تواڈا یار ہے, ایک تواڈا صحابی ہے, جدو قرآن پڑھدا وے میں اللہ او دا تذکرہ اپنی ملائکہ دے اندر کردہ ماں. او دا قرآن پڑھنا میں رب نو بڑا پسند ہے, او دا قرآن پڑھنا میں اللہ تعالیٰ نو بڑا پسند ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے کائنات دے رب او کیڑا میرا یار ہے. اللہ فرما دینے جناب کعب بن مالک رضی اللہ تعالیٰ نو میرے مصطفیٰ گئے نے. امام کائنات فرما دینے اے کعب بنو اللہ دا قرآن سنانا. حضرت کعب عرض کر دینے سونے میں تو انو قرآن سناوا, حالانکہ تواڈے تے قرآن نازل ہوئے, تواڈے تو سونا قرآن کوئی پڑھ نہیں سکدا, تواڈے تو اچھے انداز اندر کوئی ایدی ادائیگی صحیح طرح ادا نہیں کر سکدا. امام کائنات فرماتے ہیں اے کعب میں اپنی مرضی دے نال نہیں کہہ رہا, اے کعب مینوں اللہ تعالیٰ نے آکھیا وے حضرت کعب نو آکھو قرآن سنائے. اے جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو, ارد گرد آنے والے ہو, معزز مہمانو تصورات دی دنیا اندر آو. کعب دا قرآن پڑھنا کڈا سونا ہوئے گا کہ رب بھی فرماندے نے محبوبہ حضرت کعب نو آکھو قرآن سناوے. جناب کعب رضی اللہ تعالی عنہ حضرت کعب دی آنکھاں برس گئیاں نے. عرض کر دینے سونیا کیا واقعی اللہ نے میرا نام لے کے آکھے ہے, کیا واقعی اللہ نے میرا نام لے آوے. آقا فرماندے نے ہاں ہاں کعب اللہ نے تیرا نام لے کے آکھے ہے. کعب نو آکھو قرآن سنائے. حضرت کعب نالے قرآن پڑھی جا رہے نے, نالے زاروں کتار روئی جا رہے نے. اے کعب کنا تیرا شان ہے, اللہ نے تیرا نام لے آوے. اے کعب کنا تیرا مقام ہے, اللہ نے تیرا تذکرہ کیتا وے. ایتھے میں دعا کرنا وا کائنات دے ربا سانو جویں قرآن پڑھن دا حق ہے اوویں پڑھیا نہیں جاندا. اللہ جویں تلاوت دا حق ہے اوویں تلاوت نہیں ہوندی. کتے آیات اندر فرق آ گیا, کتے الفاظ اندر فرق آ گیا, کتے حرفاں اندر فرق آ گیا. مالکا ساڈا قرآن پڑھنا بھی اپنی بارگاہ اندر پسند کر لا, ساڈی تلاوت بھی پسند کر لا, ساڈے روزے رکھنا بھی پسند کر لا, ساڈے سجدے کرنا بھی پسند کر لا, ساڈے رکوع کرنا بھی پسند کر لا. اللہ اپنے وجود اندر نظر ماریے, گناہاں دیاں گٹھڑیاں لے کے آئے ہاں, گناہاں دے پہاڑ لے کے آئے ہاں. اللہ او کیڑا گناہ ہے جڑا ساڈے اندر نہیں پایا جاندا, او کیڑی غلطی ہے جڑی ساڈے اندر نہیں پائی جاندی. پر سونے ربا تیرے تے بڑیاں امیداں نے. اللہ تیری ذات تے لا تقنطوا من رحمت اللہ ہے. اللہ تو تے اپنے بندیاں نو معاف کرنے والا ہے, اللہ تو تے اپنے بندیاں تے رحم کرنے والا ہے, اللہ تو تے اپنے بندیاں دیاں دعاواں قبول کرنے والا ہے. اللہ اپنے اندر نظر ماری ہے, ساڈے تو گندا کوئی ہے ہی کوئی نہیں, ساڈے تو گنہگار کوئی ہے ہی کوئی نہیں, ساڈے تو زیادہ خطا کار کوئی ہے ہی کوئی نہیں. اے کعب بن مالک دی تلاوت قبول کرنے والے آ, ساڈیاں عبادتاں بھی اپنی بارگاہ اندر قبول فرما. اللہ اکبر جی. اللہ نے کوئی ایک سجدہ بھی قبول کر لیا تے کام, ایک روزہ بھی مالک نے قبول کر لیا تے جہنم واسطے ٹال بن جائے گا. یہ قرآن مجید دی تلاوت کردیاں دنیا تو ٹر گئے, قیامت والے دن قرآن تیری میری سفارش واسطے حاضر ہو جائے گا. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ, امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال
محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا ایک استاد صاحب دا شاگرد دنیا تو رخصت ہو گیا توجہ کرنا غور کرنا قاری صاحب اپنے شاگرد نوں پڑھایا کرتے سن اپنے شاگرداں نوں سمجھانا بیٹا فلاں سورت پڑھیا کرو فلاں سورت دی تلاوت کریا کرو جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تواڈے گھر اندر جنات دا سایہ ہے اپنے گھراں دے اندر سورہ بقرہ دی تلاوت کرایا کرو سورہ بقرہ دی روزانہ تلاوت ہوئے گی شیاطین سے جان گے شیاطین گھر چھڑ جان گے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو تسی فصل بیجن لگو سورہ واقعہ دی تلاوت کریا کرو اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبہ خافضۃ الرافعہ اگر رب دا فضل تواڈے تے ہے وے اللہ نے ہر نعمت عطا فرمائی ہے سورہ رحمان دی تلاوت کریا کرو سورہ رحمان دی تلاوت کریا کرو اگر رات نو سون لگو نا عشاء دے بعد جدو سون لگو اپنے بستر تے لیٹ کے سورہ ملک دی تلاوت کریا کرو جمعے والا دن آ جائے جمعے والا دن سورہ کہف دی تلاوت کریا کرو کہ استاد دا شاگرد ہے استاد نے آکھیا بیٹا ہر جمعے والے دن سورہ کہف دی تلاوت کریا کر تے شاگرد نے سمجھ لیا زندگی دا معمول بنا لیا تلاوت کرتا رہا ہر جمعے سورہ کہف دی تلاوت کرتا رہا وقت گزر دیاں زندگی تے موت دا کسی نو پتہ نہیں ہے کنے سال زندگی ہے تے کدو موت آ جانی ہے شاگرد تے موت آ گئی شاگرد اللہ نو پیارا ہو گیا استاد محترم اپنے شاگرد دی قبر تے دعا کر دینے ہر نماز اندر شاگرد تے دعا کر دینے ایک رات خواب آئی استاد محترم نو اپنے شاگرد نو ویکھیا آکھیا بچے دسنا قبر والا معاملہ کہ میرے میدان محشر اینی قبر اندر جدو گیا میں کیسے سوال و جواب رہے قبر اندر کیسا معاملہ تیرے نال گزریا آدھے استاد جی کی پوچھ رہے ہو جدو میں قبر اندر گیا سا ایک میرے کول ایک جناب نہ کراؤنی شکل والا اینج کر کے پیڑیا شکل والا درندہ میرے قریب آیا اچانک میرے تے حملہ کرن لگا وے ایک خوبصورت شکل والا جوان آیا انہیں درندے نو چک کے پرے سڑ دیتا اے مینو اپنی باواں اندر لے لیندا وے اینے مینوں اے دس درندے کولوں بچایا بعد اندر میں پوچھیا یار تو کون ہے اج تک تینوں میں نہیں ویکھیا ایڈی سونی صورت والا اتنی پیاری شکل والا انہیں آکھیا تینوں نہیں پتا حالانکہ میں تیرا بیلی ہاں حالانکہ میں تیرا یار ہاں حالانکہ میں تیرا دوست ہاں استاد جی میں پوچھیا او تو میرا کیڑا دوست ہے اج تک تیری میری ملاقات نہیں ہوئی انہیں آکھیا تو جمعے والے دن سورہ کہف پڑھیا کردا سے میں تیری پڑھن والی سورہ کہف ہاں تو میری تلاوت کردا سے تے میں رب دا کلام ہاں تے جتھے کسے کم نہیں آنا اوتھے رب دے کلام نے قرآن تے ایمان بھی لے آنا ہے تے قرآن نو پڑھنا بھی ہے قرآن نو تیسرا حق میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا قرآن مجید دا تیسرا حق کے ویدے تے عمل کیتا جائے عمل ایمان بھی لے آنے اللہ دے کلام تے تلاوت بھی کرنی اللہ دے کلام دی تے تیسرا حق کے ویدے تے عمل بھی کرنا ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی عمل کرے گا اللہ جنت عطا فرمائے گا اگر قرآن تے عمل چھڑ دے گا دوزخ دا ایندھن بن جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینہ منورہ میں مدینہ منورہ اللہ تعالیٰ تو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے اللہ مدینے لے جائے تے ہر رمضان لے جائے او دے ہاں کیڑا مشکل ہے اللہ ہر رمضان لے جائے سہریاں افطاریاں کتے مکے ہون کتے مدینے ہون بابا جی سمسام جتھے لیٹے نہیں اللہ انہاں دی قبر تے کروڑ ہر رحمتہ دا نزول فرمائے فرمان دینے اللہ مدت گزری یا سکھ دیا نا جوگی سانگ بنان نو جی کردا تیرے کار دے دوالے نس نس کے مولا تینو منان نو جی کردا تیرے کار دے دوالے نس نس کے
مولا تینو منان نو جی کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتے ایک نماز دی لکھ بن دی اٹھے عمرہ لنگھان نو جی کردا جتے ایک نماز دی لکھ بن دی اٹھے عمرہ لنگھان نو جی کردا رو رو کے منان نو جی کردا کئی پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ گمندڑے چج کر کے کئی پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ گمندڑے چج کر کے پلہ چک کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا رو رو کے منان نو جی کردا جدو فارغ ہو جا حج کر کے کر لواں طواف وی جی پر کے جدو فارغ ہو جا حج کر کے کر لواں طواف وی جی پر کے پھر پاویں پیدل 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 جانا پوے روزے تے جان نو جی کردا پھر پاویں پیدل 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 جانا پوے روزے تے جان نو جی کردا رو رو کے منان نو جی کردا جتھے لیٹیا اللہ تیرا نبی ابو بکر عمر عثمان و علی جتھے لیٹیا اللہ تیرا نبی ابو بکر عمر عثمان و علی جتھے مائیاں سبھی جتھے مائیاں سبھی او جتھے مائیاں سبھی اصحاب سبھی اتھے مار کھپ جان نو جی کردا موت آ جائے کتے مکے آ جائے یا مدینے آ جائے دیکھ دیو نا جدو اتھے نماز پڑھے ظہر دی نماز عصر دی نماز کنے کنے جنازے اٹھائے جائے کنے خوش نصیب نہیں ہو لوگ جنہوں نے موت بھی اتھے ہوں دیئے تے جنازہ بھی اتھے تے قبرستان جنت البقیع بڑھ جائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے یا پروانے یا توجہ کرنا قرآن مجید دا تیسرا حق کے وے قرآن مجید تے عمل کیتا جائے عمل اسی قرآن مجید پڑھنے یا پہلی باتیں وے پڑھنے یا تے پتہ کوئی نہیں قرآن مجید دا معنی کیے ترجمہ کیے اس آیت دی تفسیر کیا ہے پڑھی جانے یا کدے ترجمہ پڑھن دی زحمت نہیں کی تھی کدے تفسیر پڑھن دی زحمت نہیں کی تھی کدے دی تلاوت کرنے آؤ مگر اے دیتے غور و فکر کرم دی زحمت نہیں کی تھی توجہ کرنا غور کرنا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین انج عمل کریا کردے سڑ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے عشاء دی نماز پڑھائیے عشاء دی نماز دے بعد نبی پاک تے وحی دا نزول ہویا اللہ تعالیٰ فرماتے ہیں یا ایوہ النبیو قل لی ازواجی کا و بناتی کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اے میرے محبوب پیغمبر جی اپنیاں بیویاں نو اپنیاں بیٹیاں نو مومن مسلماناں دیاں عورتاں نو حکم دے دے وہ نو جدو بھی بازار اندر نکلو اپنے چہریاں نو چھپا کے نکلیا کرو پردہ کر کے نکلیا کرو اپنے سینیاں نو چھپا کے نکلیا کرو اپنے وجود نو چھپا کے نکلیا کرو عشاء دی نماز ٹائم نبی پاک نے اس آیت دی تلاوت فرمائیے رات گزر گئی امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے ساری رات انصار دیاں عورتاں چھوٹے چھوٹے کپڑیاں دے ٹکڑے لے کے اے کپڑیاں دے چھوٹے چھوٹے ٹوٹے لے کے انہاں نو پیبند لگا دیاں رہیاں انہاں نو ٹانکے لگا دیاں رہیاں وہ میریو بیٹیو بہنو اسی آکھنے ہاں خامد اجازت دے دے وے تے پردے دی لوڑ کوئی نہیں اللہ فرماتے نے پردہ کرو مصطفیٰ فرماتے نے پردہ کرو صحابہ نے آکھے پردہ کرو کیا اللہ دی ذات دا
حکم لازم ہے یا خامند دا حکم؟ یہ بات ٹھیک ہے کہ مصطفیٰ علیہ السلام نے فرمایا جو خامد حکم دے دے انہوں میں محمد نہیں بدل سکتا. جس طرح ایک واقعہ ہے کہ ایک عورت دا باپ بیمار ہو گیا، او دا خامد کہہ کے گیا سی تو کرو باہر نہیں نکلنا. تے جدو باپ بیمار ہو گیا زندگی دی آخری سٹیج تے انہیں تینوں بلایا. تینیں آکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو مسئلہ پوچھو، میرا باپ میرا خامد جیڑا ہے انہیں کیا سی کہ تو کرو باہر نہیں جانا، باپ بیمار ہے کیا میں جا سکنی ہوں؟ عذر بھی ٹھیک ہے. تے جدو محبوب کو پوچھیا گیا محبوب جی خامد منع کر کے گیا ہے تسی دسو. فرمایا جی خامد منع کر کے ہے میں محمد کی میں اجازت دے سکے. ایتھے تے ویکھدیاں نے کتے نکلے سے کرو باہر. 7 گھر پھرنے سن اج کتے گیا ہی نہیں. اتوار والے دن بیبیاں نو بڑا سیاپا پی جاندا کیونکہ بندے گھر ہوندے نے تے او میٹنگ رہ جاندی جڑی خاص میٹنگ ہوندی نا پورے ہفتے دی. او پھر بڑا مسئلہ کئی بیبیاں دی طبیعت خراب ہو جاندی ہے تے او پھر مطلب جنی دیر تک کسی سہیلی نو گل نہ دسن تے اونی دیر چین نہیں ہوندا. تے او خامد بیمار ہوئے تے عورت اپنے باپ بیمار ہوئے عورت اپنے خامد دی اجازت دے بغیر گھروں باہر نہیں نکل سکتی. تے ایتھے ماشاءاللہ خامد گھر آئے اوہی میلے کچالے کپڑے تے برا حال تے سر تے پٹی تے حال دعائی مر گئی اجڑ گئی گھر دا کوئی حال نہیں. بچے واسطے آ لینا سی آ کام کرنا سی او نہیں آیا نہیں آیا بیل نہیں دیتا دودھ دے پیسے روڑا پا لیا. وہ باہروں بیچارہ رو تو ہو کے آیا انہوں کاروں دن ہور ستایا. وہ آندا ہے چلو 8 دن بعد ہی آ گیا. ایویں دے گھر جا کے کی کرنا ہے. تے جدوں کرما والیاں نے جانا ہوندا ہے بازار اڈیاں میں کچن گیاں اڈیاں میں کچن گیاں نویں کپڑے بہترین پان گیاں پرفیوم جڑا سوریاں جڑا کردے نے جہیزے دیتا سی نا بھی اپنے خامن دے بستر تے جان لگے اے پرفیوم لائیں وہ لا کے بازار جان گیاں چھن چھن والے زیور پہن کے جان گیاں. نبی پاک نے فرمایا جڑی عورت بازار چ نکلے خوشبو لگا کے اور آواز دین والا زیور پہن کے کہ جن نال چھن چھن دی آواز آئے فرمایا وہ عورت ٹھیک نہیں ہو سکتی. نبی پاک دی حدیث ایک پاسے میں ہوں تسی وہ کوئی بھی ہوئے اگر گھر دا ماحول یہ ہے پیغمبر دی حدیث تے توجہ کر کے ویکھو. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ میں دسنا چاہنا ماں قرآن مجید تے عمل میریو بیٹیو بہنو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عشاء دی نماز ٹائم اس آیت دی تلاوت فرمائی کہ مسلمانہ دیاں بیٹیاں بہناں پردہ کر کے نکلن. ساری رات انصار دیاں عورتاں ٹوٹے کپڑیاں دے لے کے جوڑ دیاں رہیاں ٹانکے لگا دیاں رہیاں انہاں نو جناب نہ پیباند لگا دیاں رہیاں حتیٰ کہ فجر دی نماز دا ٹائم ہویا. ساری رات انصار دیاں عورتاں نہیں ستیاں اپنی نیند پوری نہیں کیتی پردے دیاں چادراں بنا لیاں. فجر دی نماز دا ٹائم ہویا انصار عورتاں اپنا چہرہ ٹھانپ کے اپنا وجود ٹھانپ کے مسجد دے اندر آئیاں نے. یہ انصار عورتاں پردہ کر سکدیاں نے. اج دیاں مسلماناں دیاں بیٹیاں بہناں پردہ کیوں نہیں کردیاں؟ قرآن پڑھنا بھی ہے ایمان بھی لے آنا ہے تے عمل بھی کرنا ہے. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دا ایک صحابی ہے انہیں اپنی بہن دی شادی کر دی تھی. جدو بہن دی شادی کی دیئے نا کچھ مہینیاں دے بعد او دے خامد نے طلاق دے دی تھی. جدو خامد نے طلاق دے دی تھی اے دی بہن واپس گھر اندر آ گئی. کچھ مہینیاں دے بعد خامد دا دل کیتا میں صلح کر لواں تے بیوی دا بھی دل ساڈی صلح ہو جاوے. مگر اے دا بھائی آندا نہیں خبردار خبردار ہن صلح نہیں ہوئے گی ہن دوبارہ اس گھر نہیں بھیجاں گا. اج میں اسی بھی کرنے ہاں بیوی دا دل ہوندا میں اپنے خامن دے گھر چلی جاواں میرے چھوٹے چھوٹے بچے نے میرے بچے رول جان گے میرا گھر بنیا اجڑ جائے گا میں کس دروازے تے جاواں گی. مگر بھائی ہڈ دھرمی کردے نے باپ ضد کردا میں نہیں بھیجنا. صحابی بھی آکھدا ہے میں اپنی بہن نو دوبارہ نہیں بھیجنا. انہیں پہلے کیوں غصہ کیتا پہلے کیوں طلاق دیتی؟ اللہ نے قرآن نازل فرمایا اگر عورت راضی ہے تو انہوں کوئی نہ روکے. صحابی نے سنیا آندا ہے آمنا و صدقنا میں ایمان بھی لے آمدہ میں من بھی لیا تے میں اپنی بہن نو بھیجنا بھی ہاں کیونکہ صحابہ قرآن تے عمل کر دے. پہلے ضد کی تھی یہ لڑیا کیوں ہے انہیں طلاق کیوں دی تھی میں بہن نو نہیں بھیجنا. فرمایا جی عورت راضی ہوئے کہ ٹھیک ہے پہلے جو لڑائی ہوگی سو ہوگی تے بندہ اپنی مرضی نہ کرے اپنی دھی نو پوچھ لے
اپنی بہن نو پوچھ لے بہن تیری صلح کرا نہ کرا جانا چاہنی ہے رہنا چاہنی اگر بہن آکے میں جانا چاہنی ہاں بلکہ اس معاملے اندر تے بہن نو کوئی پوچھ نہیں سکدا روک نہیں سکدا اسلام نے اجازت دیتی کہ پائی دی اجازت دے بغیر اپنے خاوند دے گھر ٹر جائے اگر وہ منان والا ہے قرآن نے آکھیا خبردار بھائی نہ روکے عورت جانا چاہتی خاوند لے جانا چاہتے تھے تیسرے نو کی مسئلہ ہے انہاں دا گھر بن جائے گا اللہ پچھلے گناہاں نو معاف فرما دے گا صحابہ ایمان بھی لے آندے سن صحابہ پڑھدے بھی سن صحابہ عمل بھی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے ہیں پروانے ہیں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین شراب دے حکم تو پہلا صحابہ شراب بنان دے بھی سن شراب استعمال بھی کر دے سن جدو اللہ تعالیٰ نے حکم جاری فرما دیتا اللہ فرماتے نے خبردار خبردار اے شراب استعمال نہ کرو جڑا بندہ دنیا دی شراب پیوے گا آج دے بعد او دیتے جنت دی شراب حرام کر دیتی جائے گی صحابہ اکرام نے سنیا اے نہیں آکھیا یکدم شراب نہیں چھڑ سکدے ہولی ہولی چھڑنا گے یکدم شراب نہیں چھڑ سکدے بلکہ صحابہ نے جی میں قرآن سنیا راوی بیان کر داوے پھر مدینے دیاں گلیاں اندر شراب پانی دی طرح بہا دیتی مٹکے سارے پان دیتے نالیاں وچ شراب ہی شراب ہو گئی صحابہ نے آکھیا رب دا حکم آ گیا ہے تے اسی مان لیا اسی ذرہ بھی سوچن دا ٹائم نہیں لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات اپنے حجرے پاک اندر صحابہ کرام آگے اچھی اچھی بولن لگے اللہ تعالیٰ فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اللہ فرماتے ہیں اے نبی دی یارو تہاڈی آواز نبی پاک دی آواز تو اچھی نہ نکلے اگر اچھی بولو گے تہاڈے عمل ضائع ہو جان گے نبی پاک دی آواز تو تہاڈی آواز اچھی نہ ہوئے جی اچھی ہوئے گی تو تہاڈے عمل سارے نبی پاک دے 1,24,000 کم پیچھے صحابی چو ایک یار ایسا سی جنہوں اچھی پڑھن دے جاتی سی اور وہ دا نام ہے حضرت عبداللہ جنہاں سب کچھ لٹا دیتا پیدل سفر کر کے مکہ و مدینے آئے مسجد نبی تلاوت کرنے اچھی آواز رہا حضرت عمر آئے آکے عبداللہ تینوں پتہ نہیں نبی پاک بیٹھے نے تو اچھی قرآن پڑھ رہے ہیں ایستا پڑھ تیری آواز مصطفیٰ تو اچھی نہ ہوئے نبی پاک نے سنیا فرمایا عمر خبردار عبداللہ نے نہ روکی انہیں بڑے دکھ ویکھی نہیں بڑیاں پریشانیاں ویکھیاں نہیں بڑیاں مصیبتہ دا سامنا کیتا ہے اے میرے عمر یاد رکھ عبداللہ قرآن ایستا پڑھے پھر بھی اجازت ہے عبداللہ قرآن اچھی پڑھے پھر بھی اجازت ہے لیکن صحابہ نے جدو سنیا پھر وہ دے بعد ایمان لے آئے یقین رکھیا عمل کیتا عمل کر کے وکھایا اے نہیں آکھیا میری طبیعت نہیں مانتی اور آخری بات میرے پائیوں قرآن مجید نو سمجھنا قرآن مجید نو جے سمجھیا ناطق تلاوت دا کی فائدہ ہے نبی پاک نے فرمایا ایک آیت دا سمجھ کے پڑھنا ایک دن محبوب نے نماز پڑھائی نماز کے بعد صحابہ کرام نے فرماتے ہیں میرے صحابہ تو اڈے جو کیڑا بندہ چاہتا ہے فجر دی نماز ٹائم نکلے علاقے تو دور تے ادھرو بغیر کسی جرمانے دے بغیر کسی محنت دے بغیر کسی مشقت دے 2 سرخ اونٹھنیاں جڑیاں تیار ہون بچہ جن واسطے بڑیاں قیمتی نے وہ مفت وچ 2 سرخ اونٹھنیاں لے کے واپس آ جائے صحابہ نے سونے اسی تے سارے اس گل نو مننے ہاں سارے آنے انج دا کوئی ٹائم ہوے تے سانو اتنا منافع ہے فرمایا مسجد دے وچ بیٹھ کے قرآن مجید دیاں 2 آیات نو ترجمہ تفسیر نال پڑھنا اتنا او دا فائدہ ہے جویں 2 سرخ اونٹھنیاں دا فائدہ ہے فرمایا 3 آیات پڑھو گے 4 پڑھو گے 5 پڑھو گے سپارہ پڑھو گے جتنی آیات پڑھ دے جاؤ گے اتنا زیادہ اجر ملتا جائے گا بغیر سمجھ دے پڑھنا تے قادہ پڑھنا قرآن مجید نو سمجھ کے پڑھنا چاہیے وہ یار کوئی کتاب ہوئے آپ دیکھو نا سی سکولہ انگلش دی کتاب کدے اے بھی ہوئے ہیں ایسی وہ دا ترجمہ نہ سکھیا ہوئے ایویں فر پڑھی جائیے اسی پہلے وہ دا ٹیچر لبنے ہیں جڑا صحیح دا ترجمہ سکھائے گا
اسی طرح کوئی بھی کتاب ہے انہوں اسی پڑھ لگے ہیں او دا ٹیچر تلاش کرنے ہیں بیرون ملک کوئی لیٹر آ جائے کسی اور زبان اندر اسی او زبان جاننے والا بندہ لبنے ہیں کہ یہ پتہ چلے اس لیٹر وچ ساڈے بیلی نہیں آکھیا کیے پیغام کی ملے ہے اونی دیر نیند نہیں ہوندی جنی دیر تک لیٹر دا ترجمہ نہیں کسی کو پوچھ لیں دے اے رب دا قرآن ہے تے 70 سال گزر گئے زندگی دے 80 سال گزر گئے زندگی دے 90 سال دا بابا ہو گیا بس قرآن فر پڑھنا تے ہوندہ ہے پتہ کوئی نہیں سورہ فاتحہ چ رب نے کی آکھے ہے سورہ بقرہ چ اللہ نے کی آکھے ہے سورہ ملک چ اللہ نے کی آکھے ہے بغیر سمجھ دے انہوں نہیں پڑھنا انہوں سمجھ کے پڑھنا ہے بغیر سمجھ کے پڑھنا تلاوت کرنا ٹھیک ہی اجر ثواب ہے حفظ کرنا یاد کرنا ثواب ہے مگر بلا وجہ چھڑ دینا تے سمجھنا نہ یہ کبیرہ گناہ ہے نہ سمجھنا قرآن یہ تو ساڑی وہ حالت ہے وہ جی میں کوئی عورت سی نا تے انہیں اپنے پتروں دا بیٹا باہر چلا گیا تے عورت پیک مانگ دی پھیرے لوکاں کو پیک کسی نے پوچھیا مائی تیرا کوئی کمانا والا کوئی نہیں انہیں آکھیا بچے ایک کو پتر سی تے باہر چلا گیا تے باہرو انہوں میں جدو بھی کوئی کال کرنی ہے فون کرنی ہے پہ پترہ میں نے کوئی پیسے کو خرچہ پیج دے وہ خرچہ پیج دے کوئی نہیں بس خط کوئی نہ کوئی پیج دیندہ ہے تے میں نے تے انپڑھ عورت خط پڑھنا نہیں ہوندہ میں وہ دیوار نہ لا دینی ہے بھی میرے پتر نے خط بھیجے میں نے پتہ نہیں پتر نے کی آکھیا بس میں نے شوق ہوں ہے میرے پتر دا خط آیا ہے تے کوئی چنگی گل ہی آئی ہونی میں دیوار نہ لا دینی ہے وہ بندہ کہندا ہے چل مائی ویکھیے تے صحیح اس لیٹر تے کوئی پیغام ہوئے گا کوئی او دے تے سنیا ہوئے گا جا کے ویکھیا او ساریاں رسیداں بھیجیاں نے پتر نے جدوں بھی ماں نے پیسے کہنے انہیں 2 لاکھ 2 لاکھ 50,000 70,000 وہ بھیج دینا تے ماں نو پتہ ہی نہیں وہ کیا کیے وہ اتنے پیسے دی مالک ہے مگر انہوں قدر اسی اس قرآن نو سمجھن والے نہیں آ وہ ساڑھے کول ہر خزانہ یہ دے ویچے مگر اسی پڑھ دے نہیں اسی آنے رب دا خط آیا ہے پتہ نہیں کی آیا ہے چنگئی آیا ہے انہوں سمجھنا چاہیے دے انہوں آخری بات میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا جنہ قرآن نو سمجھے انہاں دی حالت کیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت صدیق اکبر تلاوت کر دینے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اسقالها وقال الانسان ما لها حضرت صدیق اکبر دیاں خبر جاندیاں نے جسم تے لرزہ تے کب کبھی تاری ہو جاندی ہے حضرت عمر بھی سمجھ کے پڑھیا کر دے سن جدو بھی قرآن مجید دی تلاوت کرنا حضرت عبداللہ بیان کر دینے مسجد نبوی ہے عمر بن خطاب نماز پڑھا رہے نے میں آخری صف اندر کھڑا سا آخری صف اندر حضرت عمر نالے قرآن پڑھ رہے سن نالے رو رہے سن حتیٰ کہ آخری صف اندر عمر دی ہچکیاں سنائی دے رہی سن حضرت عمر انج قرآن پڑھیا کر دے سن ایک رات تہجد دا ٹائم ہے حضرت عمر گئے مسجد دے اندر ایک نبی دا یار قرآن دی تلاوت کر رہے ہے سورہ طور دی تلاوت کر رہے ہے جدا مانا اے قیامت والا دن ہوئے گا اللہ دے باغی تے نہ فرمانا نو اللہ دے فرشتے مار مار کے جہنم دے قریب لے جانگے انہاں نو آکھے آ جائے گا اے او دن ہے جدا انکار کر دے سو حضرت عمر نے سنیا غش کھا کے زمین تے گر گئے ہوش آئی تے جسم تے کپ کپی لرزہ تاریے نماز پڑھی فجر دی کار گئے ایک مہینہ حضرت عمر بیمار رہے پورا مہینہ بیمار رہے کہ قیامت الدن اس طرح فرشتے مار مار کے جہنم دی طرف لے جان گیا انہاں قرآن نو سمجھیا ایک نبی دا یار اپنی بیوی دی گود چ سر رکھ کے تے گلاں پیا کردا ہے تے یکدم رون لگ گیا تے بیوی نے ویکھیا میرا خامد پیا روندا ہے بیوی بھی رون لگ گئی تے تھوڑی دیر بعد صحابی نے اپنے آنسو صاف کیتے آکھے اللہ علیہ میں تے کسے گل تو رویا تو کیوں روئی انہیں آکھیا میرا خامد جو رو پیا تے میں بھی رو پئی تانوں ویکھ کے میری اکھاں وچ بھی آنسو آ گئے فرمایا میں تے اس وجہ تو رویا مینوں قرآن مجید دو آیت یاد آ گئی ہے کہ قیامت والا دن ہوئے گا پل صراط تو گزاریا جائے گا چنگی عمل کرنے والا فوراً گزر جائے گا برے عمل کرنے والا جہنم میں گر جائے گا پتہ نہیں اتھے میرا کی بنے پتہ نہیں اتھے میرا کی بنے گا اے لوگ جنہاں قرآن نو سمجھے ہے میرے پائیو
قرآن مجید تے ایمان لے آنا بھی ضروری ہے، یہ دی تلاوت کرنا بھی ضروری ہے، یہ تے عمل کرنا بھی ضروری ہے، یہ سمجھنا بھی ضروری ہے، تے قرآن سننا بھی ضروری ہے۔ فرمایا قیامت والے دن روزہ بھی تہاڈی سفارش کرے گا، قرآن بھی تہاڈی سفارش کرے گا۔ روزہ آکھے گا یا اللہ سارا دن تیرا بندہ بھوکا رہا، بڑیاں نعمتاں آئیاں سامنے، بڑیاں چیزاں، اب تک کہ افطار دے ٹائم سامنے فروٹ پیا ہے، کھانا پیا ہے، پانی پیا ہے، دودھ پیا ہے، ہر چیز سامنے پئی ہے، تے اندر جسم بھی تھکیا ہاریا، تے جسم وچ بھی طاقت کوئی نہیں، جسم نو بھی کھانے دی طلب ہے، مگر کڑی ویکھ رہا ہے جدو ٹائم ہونا ہے ادو کھانا ہے، اس تو پہلے نہیں کھانا۔ اللہ نے مینوں انج نبھایا سی، روزہ رکھ کے جھوٹ نہیں بولیا، روزہ رکھ کے گانا نہیں سنیا، روزہ رکھ کے غیبت نہیں کیتی، روزہ رکھ کے چگلی نہیں کیتی، روزہ رکھ کے غلط راستے تے نہیں چلیا۔ اللہ نے مینوں انج کر کے سنبھالیا، یا اللہ اج انہوں تو سنبھال۔ روزہ سفارش کرے گا، پھر قرآن آئے گا۔ اللہ سنیا سارے دن دا تھکیا سی، مزدوری کیتی، تیہاڑی کیتی، ریڑی لائی، تجارت کیتی، بچیاں واسطے کماندا رہیا، بھوکا رہیا، روزے دی حالت وچ شام تھکیا بڑا سی، پر انہیں آکھیا نہیں میں قیام کرنا ہے۔ اللہ سنیا یہ پیچھے کھڑا ہو کے قاری دا قرآن سندا رہیا، اللہ قرآن مجید سندا رہا، حالانکہ تھکیا سی، حالانکہ تھکاوٹ سی، نیند بڑی سی، لیکن مینوں سندا رہیا، انہیں میرے نال یاری لائی، یا اللہ آج میں دی سفارش کر رہے ہیں، معاف کر کے جنت دا داخلہ دینا۔ میرے دوستو بھائیو بزرگو، یہ عنوان بڑا وسیع ہے لیکن ٹائم مکمل ہو چکے ہیں۔ میں جڑی بات سمجھانا چاہنا، روزے بھی رکھو، قرآن مجید پڑھو، تلاوت کرو اور سمجھو۔ دیکھو کنے سال ہو گئے نے سانو، اسی کدے دا ترجمہ ہی نہیں پڑھیا، کدے تفسیر ہی نہیں پڑھی، کدے ویکھے ہی نہیں بھی اللہ نے سانو آکھیا کی ہے، اللہ دا حکم کی ہے۔ اللہ دے حکم نو پڑھو، انہوں سمجھو، عمل کرو۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آخر دعوانا